او درکڑے تعالی اللہ اچت مقام دے اے مدینے مدینے تا تمی سلام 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 دے او درکڑے تعالی اللہ اچت مقام دے اے مدینے مدینے تا تمی سلام دے اے مدینے مدینے تا تمی سلام دے او مدینے سمر بختور آیتا پا انوارات منور آیتا ستا پا جولی کی من بخیر الانام دے اے مدینے مدینے تا تمی سلام دے اے مدینے مدینے تا تمی سلام دے خواب اخترمان نور خی او درکڑے تعالی اللہ اچت مقام دے اے مدینے مدینے تا تمی سلام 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 دے او درکڑے تعالی اللہ اچت مقام دے اے مدینے مدینے تا تمی سلام دے اے مدینے مدینے تا تمی سلام دے او مدینے سمر بختور آیتا پا انوارات منور آیتا ستا پا جولی کی من بخیر الانام دے اے مدینے مدینے تا تمی سلام دے اے مدینے مدینے تا تمی سلام دے خواب اخترمان نور خی